جنہ کے بیٹے فیصل کی شادی ہے، اس شادی میں پر مسرت موقع تھے، بجائے خوشی نشان دے، بجائے فضول یاد دے، بجائے بک بک دے، الحمدللہ قرآن کی مجلس سجائی ہے۔ میری دعائیں اللہ تعالیٰ میرے بھائی اور میرے ویر فیصل کی خوشی اندر برکت فرمائے، بلکہ پوری فیملی کو اللہ تعالیٰ نظر بد تو محفوظ فرمائے۔ جتنے بھی مہمان تشریف لے آئے ہیں، اللہ تعالیٰ تمام سی وقار مہمانوں کو اپنے کعبۃ اللہ کا حج نصیب فرمائے۔ حضرات، میرے سننا عنوان لگایا گیا کہ میں آج کے درس قرآن اللہ تعالیٰ کے اس عظیم پیغمبر کا تذکرہ کراں جس پیغمبر کی داستان بڑی دکھی ہے، جس پیغمبر کی داستان بڑی طویل ہے، جس پیغمبر کی داستان اندر بڑا سوز ہے، جس پیغمبر کی داستان اندر بڑا سرور ہے۔ اور پیغمبر کون ہے؟ جنہ کے بارے میرے اور تمہارے محبوب آقا علیہ السلام نے فرمایا، الکریم ابن الکریم ابن الکریم، آپ بھی کریم، او دا باپ بھی کریم، او دا باپ بھی کریم، او دا باپ ایدا پردادا بھی کریم، یوسف ابن یعقوب ابن اسحاق ابن ابراہیم، یعنی یوسف علیہ السلام جنہیں نام تے اللہ نے قرآن پاک میں ایک سورت نازل فرمائی۔ حضرات، پورے قرآن اندر 26 مرتبہ یوسف علیہ السلام کا ذکر ہے، اور جس سورت اندر اللہ تعالیٰ نے یوسف علیہ السلام کا پورا واقعہ بیان کیا ہے، اس سورت میں 12 رکوع ہیں اور 111 آیتیں ہیں۔ کتنے ہی ایسے لوگ جنہوں نے سورہ یوسف نے سنیا تو کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ میرے برخوردار محمد طاہر بار بار کہہ رہے تھے کہ بھائی مشتاق کی خواہش ہے کہ سن لیا سورہ یوسف سناؤ، ہم پورا دھیان میرے بار رکھنا ہے، دائیں بائیں سجے کبھی توجہ نہیں ہونی چاہیے۔ اللہ اکبر کبیرہ۔ یہودیت کا ایک عالم آیا، نبی پاک علیہ السلام سورۃ یوسف پڑھ رہے تھے، وہ قریب آیا اور قریب آیا اور قریب آیا، بیٹھ کے سنن لگ پیا، کہندا جی اے قصہ جڑا تسی پڑھ رہے ہو تانوں کتھوں ملے ہے؟ آپ نے فرمایا میرے قریب بیٹھ، میرا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، مینوں اللہ نے اپنا رسول بنا لیا، میرے سینے تے قرآن اتر ہے، اللہ تعالیٰ نے یہ سارا قصہ قرآن اندر نازل فرمایا۔ یہ یہودی عالم اپنے علاقے چ گیا، جا کے لوگوں کو دسیا، لوگ کہتے یار انج نہیں، شانو بھی نال لے کے چل، ایڈا پیارا قصہ، ایڈی سونی داستان، یہ پوری جماعت دی یہودیاں دی آئی نبی پاک کو کہندے جی اسی سورۃ یوسف سن آئے ہیں۔ آپ نے فرمایا بیٹھ جاؤ، یہ سارے سجے کھبے بیٹھ گئے، میرے محبوب پاک نے سورۃ یوسف سنائی، ادھر سورۃ یوسف مکمل ہوئی، ادھر انہاں دا دل ایمان نال بھر گیا۔ جدو آئے سن سے یہودی سن، جدو گئے تو مسلمان مان کے گئے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک زمانہ سی نبی پاک دے صحابہ دے نبی پاک دے صحابہ رسول لگے یا رسول اللہ، انہاں کافروں نے ساڈا جینا مشکل کر چھڑے ہیں، بڑا پریشان کیتا ہے، کوئی قصہ سناؤ، کوئی داستان سناؤ جنہوں سن کے دل میں سکون پہنچے۔
اللہ تعالیٰ نے صحابہ کی فرمائش سے سورۃ یوسف نازل فرمائی. ایک اور شان نزول مفسرین نے بیان کیتا ہے. ہجرت دی تیاریاں سن. کفار دے صدائے نبی پاک مکہ چھڑ کے مدینے جان دی تیاریاں کر رہے سن. بڑا پریشانی آئی نبی پاک کو کہ میرا وطن چھٹ جائے گا, میرا دیش چھٹ جائے گا, میرا علاقہ چھٹ جائے گا. آپ نے غم پہنچیا. اللہ تعالیٰ نے نبی نے صدمے دور کرنے واسطے اپنے مصطفیٰ کو حوصلہ دینے واسطے سورہ یوسف نازل فرمائی. دسیا سونے تینوں تے برادری نے ستایا, تینوں رشتہ دار نے ستایا, تینوں تیرے دادکے نے ستایا. تیرے نبی دی گل سنائیے جنوں سچے اپنا دیس نکالا دے چلیا. تیرے کو دکھی دی گل سنائیے جنوں سچے اپنا کھوٹیاں چوانیاں دے پا دے چلیا. حضرات ایک قصہ یوسف نازل ہویا. مالک دا قرآن کی کہہ رہے ہیں. ایک باپ بیٹھا ہے صبح دا ٹائم ہے. ایک ہونہار بیٹا آیا آ کے باپ دے سینے نال لگیا تے آ کے کہندا بابا جان رات نو خواب آئے, رات میں سپنا دیکھے آئے, سپنا دیکھے آئے. یا آبتی انی رأیت احد عشر کوكبا والشمس والقمر رأیتهم لی ساجدین. بیٹا کے کہندا بابا جان سپنا آیا ہے, رات میں خواب دیکھے آئے. 11 ستارے سن تے چند سورج میرے سامنے تعظیم چکے ہوئے نے. میری یہ تعظیم پہ کر دے نے, میرا احترام پہ کر دے نے, میرے سامنے سجدہ پہ کر دے نے. باپ کون ہے؟ سیدنا یعقوب علیہ السلام جنہوں اللہ پاک نے خواباں دی تعبیر دا علم عطا فرمائے. باپ سمجھ گیا اے میرے بیٹے دا خواب ہم خواباں جیسا نہیں, میرے پتر دا خواب ہم خواباں جیسا نہیں. اللہ میرے لالو شان عطا کرنے والا ہے, اللہ میرے بیٹے نو اونچیاں شان عطا فرمانے والا ہے. کہ فوری بول کے کہندے یا بنیا لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا. اے میرا بیٹا بھراواں نو خواب نہ سنائی. شیطان بندے دا دشمن ہے, تیرے بھراواں دے دلاں اندر حسد دی اگ بال دے گا, تیرے بھراواں نو تیرا ویری کر دے گا, تیرا مخالف بنا دے گا. میرے بچیا اپنے بھراواں نو خواب نہ سنا بیٹھی. اللہ اللہ بچپن دا زمانہ سی, خواب نکل گئی. بھراواں نو پتہ چل گیا تو سارے بھرا اکٹھے ہو کے بیٹھ جاندے نے. میٹنگ بلا لئی. بنیامین تے چھوٹے جو ہوندے سن نا چند دن دے بنیامین سن. اللہ اللہ یہ سارے بھرا ایک گل یاد رکھنا, یعقوب علیہ السلام دیاں 2 بیویاں چ اولاد ہے, 10 بیٹے بی بی لیا چوں, 2 بیٹے بی بی راحل چوں. ایک دا نام یوسف علیہ السلام, ایک دا نام بنیامین علیہ السلام. یہ 2 سکے بھرا نے, باقی 10 سکے بھرا نے. انہاں دی ماں ہو رہے, انہاں دی ماں ہو رہے. ہن پوری توجہ فرماؤ. براہماں نے اجلاس بلا لیا, میٹنگ بلا لی. آ کے کہنے لگے کہندے یار دیکھو نا جدوں دا بنیامین تے یوسف آئے نے ساڈی ایک قدرہ کردیاں نظر آ رہی نے. ابا جان انہاں دا بڑا خیال کردے نے, انہاں دا بڑا احساس کردے نے. اللہ بلا اللہ ابا جان انہاں دا بڑا احساس کردے نے, انہاں دا بڑا خیال کردے نے. یار کوئی ایسی چال چلنی چاہیے, یہ رکاوٹ رستے سے دور ہونی چاہیے. سارے کہنے لگے یار آپ اجرا کریے, یوسف کو قتل کر دئیے. او قتلو یوسف کو جانو مار دئیے, یوسف کو قتل کر دئیے. جب یوسف کو جانو مار دیا گے ابا جان کی ساری محبت سانو مل جائے گی, ابا جان کا سارا پیار سانو مل جائے گا. انہاں پراواں وچ ایک پرا بول کے کہندا ہے لا تقتلوا. یار پراواں مار دے چنگے نہیں لگدے, ویر ویراں نو قتل کر دے چنگے نہیں لگدے. پرا نو قتل
करना कोई चंगी बात नहीं, वीर को कतल करना कोई चंगी बात नहीं। चलो मैं तो एक मशवरा देना कि तुहाडे कोल यूसुफ बर्दाश्त नहीं ना हुंदा, तुसी यूसुफ नूं जिंदा देख नहीं सकते, जाके किसी खूह सुन के आ जाओ, वो काफिला आएगा यूसुफ नूं कट के ले जाएगा, जाके मंडी अंदर बेच देंगे, तुहाडा मसला भी हल हो जाएगा। कहने लगे चलो इत्तेफाक कर लेने आ, इंज कर लेने यूसुफ नूं खूह सुन के आ जाने आ। हुण इकट्ठे होके अब्बा जान को आए, सैयदना याकूब अलैहिस्सलाम को आए ते आके अब्बा जान दी मिन्नतां कर लग पे। कहने लगे अब्बू जी असां सवेरे सैर नूं जाणे, असां सवेरे शिकार नूं जाणे, असीं तुहाडी मिन्नत करन वास्ते आए हां। अरसिलहु माना, अरसिलहु माना खतयरता व यलब व इन्ना लहू लहाफिजून। अब्बू जी असी सवेरे जंगलां नूं जाणे, शिकार नूं जाणे, साडी एक मिनट मन्नो ना, असी यूसुफ नूं नाल जाना चाहते हैं। यूसुफ बाहर जाएगा, ये जनाब तरह तरह दी चीज़ां खाए पिएगा, सैर सपाटे करेगा, एदी जदों दी मां फौत होई है ना, एदे गम नहीं जांदे, दी परेशानियां नहीं जांदियां, उत्थे जाके तरह तरह दा माहौल वेखेगा, तरह तरह दी चीज़ां खाए पिएगा, परिंदियां दी बोलियां सुनेगा, एदा दिल खुश हो जाएगा। अब्बू जी भी यूसुफ सब नाल रवाना कर दो। जनाब याकूब अलैहिस्सलाम ने फरमाया बेटा मैं यूसुफ नूं तुहाडे वाल रवाना करन वास्ते तैयार हां, तुसी शिकारी लोग दूर चले जाओ, पिछों को भेड़िया बघियाड़ आए, मेरे यूसुफ नूं नुकसान पहुंचा जाए। कहने लगे अब्बू जी किजनियां गल्लां कर दिओ, असी भरावां दी फौज, असी भरावां दा लश्कर, भला बघियाड़ साडे कोलों खो के किवें ले जाएगा। नहीं अब्बू जी इंज ना करो, यूसुफ नूं साडे नाल रवाना कर दिओ। अल्लाह बल्ला अल्लाह मिन्नतां करके तैयार कर लिया। मुसलमानों जरा पूरी तवज्जो फरमाना, तैयारियां कर लियां, तैयारियां कर लियां ते अब्बा जान दे सामने वारो वारी झुकदे ने, सीने लांदे ने, मोहब्बत नाल सीने लांदे, प्यार नाल सीने लांदे। अल्लाह बल्ला अल्लाह जनाब याकूब अलैहिस्सलाम ने अपने बेटे यूसुफ तैयार किया है। क्यों मावा बच्चों को तैयार कर दिया ने, अज सिर ते मां दा साया कोई नहीं, मेरे यूसुफ दी अम्मा दुनिया ते मौजूद कोई नहीं, मेरे यूसुफ अलैहिस्सलाम दी मां दुनिया छोड़ के चली गई। अल्लाह बल्ला अल्लाह मेरे वीरो, अज दुनिया मां ते अज मां दुनिया ते मौजूद है ना, मां दी कदर कर लो। जे दुनिया तो टुर गई मां लभदे फिरोगे, मां नहीं मिलेगी। इस वादे बस करना चाह रहे हैं, जे टुर गई कब्र अंदर ओ बंदे आमा नहीं हो लभनी, ओ वीरा मां नहीं हो लभनी। जिटू कब्र अंदर ओ वीरा मां नहीं हो लभनी, ओ बंदे आमा नहीं हो लभनी। इहो जई ठंडी ते मिठड़ी किते भी छां नहीं हो लभनी, ओ बंदिया मां नहीं हो लभनी। रोएगा पछताएगा जे दिल मांगा दुखाएगा, ना दिल दुखाया कर, ना मां परेशान करया कर, ना बाप का दिल दुखाया कर, ना बाप को रोन ते मजबूर करया कर। रोएगा पछताएगा जे दिल मांदा दुखाएगा। गमा तो सर छुपावन लई किते भी था नहीं हो लभनी, ओ वीरा मां नहीं हो लभनी। अल्लाह वल्ला एक और जुमला सुन लो, जदों दुनिया सताएगी मां फिर याद आएगी, जदों दुनिया सताएगी मां नहीं हो लभनी। अल्लाह वल्ला अल्लाह अज मां वाली ड्यूटियां भी जनाब याकूब अलैहिस्सलाम पे अदा करदे ने। बेटे नूं नहलाया, सोने कपड़े पहनाए, तेल लाया, खीर सुरमा पाया, थोड़ा जिहा पानी तैयार कर छड़िया, खाना दे छड़िया है। मेरे यूसुफ
دا خیال کرنا، میرے یوسف نو بھوک لگے تے کھانا پیش کرنا، پیاس لگے تے پانی پیش کرنا، میرے یوسف نو دھوپے نہ رہن دے، انہوں کلے نہ رہن دینا، قدم قدم تے میرے لال دا خیال کرنا ہے۔ کہندے ابو جی فکر نہ کرو، اسی بڑا خیال کریں گے۔ اللہ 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 انعام تو بار نا ایک وڈا سارا درخت سی، اوتھے لوگ اپنے مہمانوں نوں بیدیاں کردے، آن والے مہمانوں نوں وصول کردے، اوتھوں تک جناب یعقوب علیہ السلام نال گئے تے سارے رات عقیداں کردے گئے، نصیحتاں کردے گئے، پترو میرے یوسف دا بڑا خیال کرنا، میں یوسف تو بغیر رہ نہیں سکتا، میرے یوسف کو کوئی تکلیف نہ آئے، ابو جی ٹینشن نہ لو، پریشان نہ ہو، اللہ اللہ ہن جدوں گئے نا پیچھے مڑ مڑ ویکھ، ابا جی کھڑے نے کہ چلے گئے؟ نہیں حالے تے کھڑے نے، پہلے ایک نے اٹھایا پھر دوسرے اٹھایا، واری واری چک دینے، سینے نال لا دینے، ابا جان مطمئن ہو جان کہ سارے یوسف نال مخلص نے، لیکن لوگوں دلوں دے راز اللہ جاندا ہے، دلوں دے بھید اللہ جاندا ہے، دلوں دی لکیاں چھپیاں تے غیب دی خبراں سونا اللہ جاندا ہے۔ اے نہیں پتہ سی میں بھراواں کی کرنا ہے، اج نال ٹور تے چھڈیا ہے، اے نہیں سی پتہ ہن 40 سال رو رو کے گزارنے پینے نے، ہن یوسف دی جدائی اندر 40 سال رونا پینا ہے۔ اللہ اکبر کبیرہ، حضرات گرامی ذرا توجہ کر، انہیں چکیا سی نا چک کے زمین تے چکیا، یوسف علیہ السلام پریشان ہو گئے، دوسرا آیا چنڈا مارنا پیا، تیسرا آیا پیرا میں ٹھوڑے مارنا پیا، تے بابا جی ابتسار کی کہنے میں جنہ پائیں پائیاں دشمن رانگوں اوپر زمین پٹکایا، تے دوجے دے دل غصہ آیا، وہ سخت تمانچے مارے، ہن جس وال جاوے یوسف سونا وہی مارن آوے۔ اللہ اللہ ایک ماردا ہے جناب یوسف دوسرے وال جاندے، او بھی چنڈا مار لگ پیندا ہے، جناب یوسف تیسرے وال جاندے، او بھی مکے مار لگ پیندا ہے، نالے مار دے نالے کہندے نے او تو شمسا والقمر والکواکب، او تو کہندے سے من چند تارے سجدے کر دے وے، بلا سجدے کرن والے نوں بلا جنت تاروں بنوا کے چھڑا لے۔ اللہ اللہ جناب یوسف فرماتے یار میرا قصور تے دسو، میرا گناہ تے دسو نا، میری غلطی دے دسو نا، میں تہاڈا کی بگاڑیا، میں کی نقصان کیتا ہے، میں کس جرم دی سزا دے رہے ہو؟ اللہ اللہ حضرات گرامی توجہ، ایک گنگائے دی قمیض لاؤ، اینو پوچھ سکیے، کرتا لا لیا، حضرات نے مال اندر بٹھایا، پوچھ گیا، اللہ میری توبہ، اللہ میری توبہ، جس ویلے پھوٹ لٹکایا نا حالے درمیان اندر گئے پانی دے گری پہلے، وہ تو اللہ پاک دا پیغام آ گیا، قرآن نے کی سے آئے اوحینا الیہ لتنبئنہم بامرہم ھذا وہم لا یشعرون۔ اے یوسف گھبرائی نہ، پریشان نہیں، ایک ویلا آئے گا تیرا اللہ لے آئے گا، ایک ویلا آئے گا تو ضرور آئے گا، انہاں پراواں دیاں کاروائیاں تے کرتوتاں اپنی زبانی انہاں نوں سنائے گا، انہاں دے وہم و گمان وچ نہیں ہوئے گا۔ یوسف پریشان نہ ہو، اے جو کلمہ سلوک میں کر دے نے، اے ساری انہاں دیاں کاروائیاں تے کرتوتاں اپنی زبانی سنائے گا، انہاں دے خواب و خیال وچ نہیں ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر۔ حضرات بڑے راضی جا رہے ہو، مار کا مار لیا، ہن ابا جی سارا پیار کریا کریں گے، یوسف والا معاملہ حل ہو گیا۔ ایک کہندا ہے ابا جی نے کی دساں گے، انہیں کیا وہی دساں گے نا جڑا خطرہ ابا جی نے ظاہر کیا سی۔ ابا جی کہندے سی کوئی بگیاڑ نہ کھا دے، ابا بگیاڑ نہ لا دے، کہندے کوئی دلیل
सबूत भी होना चाहिए है। कहने कुर्ता इनू खून ला लेने कुर्ते नू खून ला लिया फाड़ना याद ना रहा कुर्ते नू खून ला लिया जनाब खूनो खून कुर्ता कर लिया ते जा रहे ने प्रोग्राम बना लिया जी ने को जाके रोना शुरू कर देना है जाली रोना शुरू कर देना है अल्लाह अल्लाह पहले हौली हौली सिसकियां हटकोरे जदों बाप दा घर आया याकूब अलैहिस्सलाम दी हवेली आई इन्हां ने सिरा ते बाहां रख लियां ऊंची ऊंची रोना शुरू कर छड़िया जनाब याकूब अलैहिस्सलाम घबराए बाहर आए हाय सदके जावां मेरे पुत्र खैरी सलामती से गए चंगे बड़े हंसते खेलते गए ने की बन गया रोते आ रहे ने अल्लाह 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 बच्चों की होया अब्बा जी की दसिए बड़ा मसला खराब हो पुत्र होया की अब्बा जी दसिया नहीं जाता नुकसान बड़ा हो गया ओ पुत्र गल भी करो रोई जाते हो अब्बू जी की दसिए ते किवें दसिए असीं किसी शिकार दे पीछे चले गए وَتَرَكْنَا يُوسُفَ عِندَ مَتَاعِنَا فَأَكَلَهُ الذِّئْبُ وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ अब्बा जी तुसा यकीन कोई नहीं करना जालिम बगियाड़ आया है साढ़े भी चीर फाड़ के खा गया बोटी बोटी करके खा गया अब्बू जी बगियाड़ सारा यूसुफ खा गया ये यकीन नहीं आंदा कि कुर्ता देख लो अल्लाह अल्लाह जो पहली खबर सुनी ना ताजा खबर सुनी ना जनाब याकूब अलैहिस्सलाम ने पुत्र दा कुर्ता फड़िया इतना मोहब्बत नाल अखां ते लाया अखियां ते लाया ते नाल ही खुशियां सारी हो गई सारे बेटे हत्थां पैरां दी तलियां चस रहे ने नाले हत्थां पैरां दी तलियां चसदे ते नाले एक दूसरे नूं मलामत करदे यार तू मशवरा दिता सी चंगी नहीं कीती भरा भी खून सुलताया होवे बचना कोई नहीं अब्बा जी इत्थों निकलदे जा रहे ने असां ते अपना घर उजाड़ के बैठ गए अपना घर उजाड़ अब्बा जी भी बस मुश्किल बचन गए ते यूसुफ दा बचना भी मुश्किल नजर आ रहा अल्लाह अल्लाह जिसने होश आया याकूब अलैहिस्सलाम नु ते सब तो पहला जुमला की बोले आए मेरे बच्चों मेरे यूसुफ दा कुर्ता दिखाओ ना वेखा जालिम ने किथों किथों चक मारे किवें किवें दंद मारे जो कुर्ता खोलिया दिमाग ने कम कीता दंदा दा निशान ही कोई नहीं पंजे दा निशान ही कोई नहीं नाखन दा निशान नहीं लगता है को बच्चे का चाल चलाए लगता है को बेटे कार्रवाई कराए अल्लाह अकबर कुरान ने की दसे आए कुरान कह रहे आए काला बल सव्वलत लकुम अनफुसुकुम अमरा फसब्रुल जमील वल्लाहुल मुस्तान अला मा तसिफून अल्लाह पाक दा कुरान कह रहा है जनाब याकूब अलैहिस्सलाम ने फरमाया बच्चे कोई बना के कहानी बना के ले आए को अपने दिलों चाल चल के आ गए हो जे बगियाड़ा खाता हुंदा को पंजे दा निशान हुंदा को नोवा दा निशान हुंदा को दंदा दा निशान हुंदा तुसी कहो बगियाड़ा खाता मेरा यूसुफ कदर मनीरा कुर्ता किवें आओ सलामत ये क्यों न हो गया लीरा जे बगियाड़ ने खाता हुंदा कुर्ता फट जांदा जे बगियाड़ ने खाता हुंदा कुर्ता लीरा लीरा हो जांदा कोई हड्डी भी ना बची कोई अंग भी ना बचिया ते कुर्ता किवें बच गया कोई अंग नहीं बचिया कोई पुर्जा नहीं बचिया कुर्ता किवें बच गया जाओ उठो उठो चलो लब के ले आओ मेरे यूसुफ बाहर आके बड़े शर्मसार हुए कहते यार बड़ी वड्डी मिसिंग हुई है मिस्टेक हो गई
ਧੱਕਾ ਫਾੜਿਆ ਹੀ ਨਹੀਂ, ਕੋਈ ਦੰਦਾਂ ਦਾ ਨਿਸ਼ਾਨ ਬਣਾਇਆ ਹੀ ਨਹੀਂ। ਚਲਦੇ ਚਲਦੇ ਖੂਹ ਵੱਲ ਆਏ, ਕੀ ਵੇਖਿਆ ਏ? ਕਾਫਲੇ ਵਾਲੇ ਆਏ ਨੇ, ਕੋਈ ਕਾਫਲਾ ਗੁਜ਼ਰ ਰਿਹਾ ਸੀ, ਇਹਨਾਂ ਨੇ ਖੂਹ ਤੋਂ ਪਾਣੀ ਭਰਨਾ ਸੀ ਨਾ, ਇਹਨਾਂ ਵੇਖਿਆ ਪਰਿੰਦੇ ਉੜਦੇ ਨਜ਼ਰ ਆਏ, ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਇੱਥੇ ਖੂਹ ਆਏ, ਇੱਥੇ ਪਾਣੀ ਵਾਲਾ ਖੂਹ। ਇਹਨਾਂ ਡੋਰ ਸੁੱਟਿਆ, ਜਨਾਬ ਯੂਸੁਫ अलैहिस्सलाम ने समझ आएगा मेरे ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਤਰਸ ਆ ਗਿਆ ਏ, ਮੇਰੇ ਭਰਾ ਨੂੰ ਬਾਹਰ ਕਰਨ ਲੱਗੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਡੋਲ ਵਿੱਚ ਪੈਰ ਰੱਖ ਲੈ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਡੋਲ ਬਾਹਰ ਕੱਢਿਆ। ਜਦੋਂ ਪਾਣੀ ਤੋਂ ਜਰਾ ਕਿਨਾਰੇ ਦੇ ਕਰੀਬ ਆਇਆ ਨਾ, ਇਹਨਾਂ ਰੌਲਾ ਪਾ ਛੜਿਆ, ਉਹ ਕਾਫਲੇ ਵਾਲੇ ਸਾਥੀਓ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ, ਬੜਾ ਪਿਆਰਾ ਗੁਲਾਮ ਮਿਲ ਗਿਆ। ਡੋਲ ਪਾਣੀ ਵਾਸਤੇ ਸੁੱਟਿਆ, ਵਿੱਚੋਂ ਕੀਮਤੀ ਗੁਲਾਮ ਮਿਲ ਗਿਆ। ਭਰਾਵਾਂ ਦੀ ਨਜ਼ਰ ਪਈ, ਭਰਾ ਦੌੜ ਪਏ। ਸਫ਼ਰ ਬੜਾ ਥੋੜਾ ਹੈ, ਇਹਨਾਂ ਨੇ ਯੂਸੁਫ ਨੂੰ ਛੱਡ ਦੇਣੇ, ਯੂਸੁਫ ਨੇ ਘਰ ਪਹੁੰਚ ਜਾਣਾ, ਸਾਡਾ ਰਾਜ਼ ਖੁੱਲ ਜਾਏਗਾ। ਜਲਦੀ ਕਰੋ, ਮਾਮਲਾ समेटो। हजरात पूरी तवज्जो। आके काफले वाले कहने लगे, ओ काफले वाले आज जड़ा गुलाम खूह चो कड़े आए, आज जड़ा गुलाम खूह चो कड़े आए, जल्दी करो साडा गुलाम वापस करो। अल्लाह अल्लाह, या लड़ाई वास्ते तैयार हो जाओ। जे अमन चाहते हो ना, अमन चाहते हो, फिर तीसरा ऑप्शन है, पैसे दे दो तो साढ़े को खरीद कर लो। अल्लाह अल्लाह, कुरान कह रहा है वशरऊ बिसमनिन बख्सिन दराहिम मादूदा वकानू फीहि मिनज़्ज़ाहिदीन। इन्ना बेकदरिया भरावां ने, हसद हमारे भरावां ने, बेकदरिया भरावां एडा चंद नालों सोना वीर कोटियां चवानियां दे बाग में चढ़िया ते नाल शर्त की लाई है, इनू दूर ले जाओ, इनू दूर दी मंडियां च ले जाओ, इनू मेरे तेरे ना बेचना, असी एडा सस्ता दे छड़िया है, इनू दूर ले जाओ। काफले वाले खरीदया कहने लगे असां ते मिस्र जाने, मिस्र लेके जावांगे, मिस्र दी मंडियां च जाके बेचांगे। अल्लाह अल्लाह, जो भरा वापस आन लगे ना, जनाब यूसुफ फरमान लगे काफिले वाले हो, मेहरबानी करो यार, 2 मिनट टाइम दे दो, मैं अपने पहले मालका नू सलाम कर लवां, मैं पहले मालका नू जरा मिल लवां, अलविदा कर लवां। जनाब यूसुफ अलैहिस्सलाम आए ना, अपने भरावां नू सलाम लेंदे ने, हत्थां नू बोसे देंदे, दस्तारां चुमदे। अल्लाह अल्लाह, बाबा जी दस्तार की कहंदे ने, हाथ चुमे दस्तारा चुमे ते देवे नेक दुआई, ऐ दरबार यकूब नबी दा खुश रखे रब साई। बाबा की औलाद तुहानू अल्लाह सलामत रखे, जाओ जिथे रहो खैरी वसो। अल्लाह अल्लाह, जेड़े दुख मेरे नसीबत लिखे ने मैं गुजार के अपनी पूरी कर लांगा, मेरी दुआएं चल चल शाला तुम तकती हवा ना लगे। अल्लाह अल्लाह, काफले वाले बड़े हैरान है यार, कैसा गुलाम है, उन्होंने कोई कीमत नहीं लई, खोटियां चवानियां जिवें छड़िया। एक केड़ा वफादार गुलाम है, पीछे मुड़ मुड़ के सलाम करदा है, जाके अलविदा करदा है। हजरात ने सवारी ते सवार कर लिया, सफर करते जा रहे, करते जा रहे, और भी चीज बेचनी है, और भी चीज बेचनी है, जिवें फटा है ना ऊंची जगह सी, उते यूसुफ अलैहिस्सलाम नू खड़ा कर छड़िया, आवाज़ां मार लग पे, मैं यशरी हाज़ल गुलाम अल-हबीब, मैं यशरी हाज़ल गुलाम अल-हबीब। है कोई प्यारे गुलाम नू खरीदन वाला, है कोई सोने गुलाम नू खरीदन वाला, है कोई चंगे गुलाम नू खरीदन वाला, हर बेचन वाला अपने माल दियां तारीफां करदा है ना। ये काफले वाले भी जनाब यूसुफ दी तारीफां करदे, देखो चंद वर्गा सोना पूरी मंडी फिर लो, इतना दा गुलाम नहीं मिलेगा। अल्लाह अल्लाह, जो एक दो गल्लां कीतियां ना, ऐडे सोने गुलाम नू खरीदन वाला कोई है? यूसुफ अलैहिस्सलाम रो के ना कहो की कहिए, तुसी कहो मैं यश्तरी हाज़ल गुलाम अल खरीद,
ہے کوئی اس دکھی نو خریدن والا، ہے کوئی اس پردیسی نو خریدن والا، ہے کوئی اس دکھی نو خریدن والا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات منڈی اندر رولا پہ گیا تو جو میرے والے اس اندر رولا پہ گیا ہے سارے مستے جنگل بھی سونا ویکھیے غلام نہیں لگلا مگر غلام بڑھ کے جنواسے ویکن واسطے آیا ادھروں قافلہ ادھروں قافلہ ادھروں قافلہ جویں اج کل میڈیا والے وکھرے صحافی وکھرے یار منڈی چ غلام بھی کھڑایا۔ عزیز مصر کہندا یار سواری کڈو کی روڑا منڈی چ کی آ گیا انہیں کہا جی غلام آیا ہے او دی شکل شہزادیاں والی او دی صورت شہزادیاں والی کہ ہے غلام ہے ایڈا سونا غلام ہے کسے عقل اج تک ایڈا سونا ویکھے آئی نہیں۔ لاہور والے اللہ نبی بنا دئی انہوں جڑا صورت دا بھی بادشاہ ہوئے جڑا سیرت دا بھی بادشاہ ہوئے پیری اکھیاں والے کانے اللہ نبی نہیں بناتا اللہ سونے نبی بناتا ہے اللہ سرخے نبی بناتا ہے اللہ پیارے نبی بناتا ہے اللہ واللہ اللہ پر میں قربان جاواں جڑا نبی اللہ نے سانو عطا فرمایا وہ ساری کائنات دے سونے دا سردار بن کے آیا۔ ساڈا کملی والا سارے سونے دا بولو ساڈا مصطفیٰ سارے سونیاں دا سردار بن کے آیا ایڈا سونا سردار بن کے آیا جیدے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے پارب کل لطف شان آیا کائنات کی وکھیا ہے ہر پاسے دنیا ہی دنیا ہے ہر پاسے دنیا ہی دنیا لوگ ہی لوگ نے اللہ واللہ کوئی خریدار بن کے آئے کوئی میرے یوسف کے تال میں دیدار بن کے آئے کوئی یوسف کے کھلوا سے آئے اللہ واللہ عزیز مصر آیا ہاں بھائی کتنے تک بولی پہنچیے جی ایسا تک پہنچیے ہاں بولا پھر میں خریدیے بولو جناب کہ اللہ جی اس غلام کا وزن کر لو یوسف نو توڑ لو جتنا ایڈا وزن آئے گا اتنا سونا دے دے۔ عزیز مصر نے خریدیا سونے دے پا خریدیا جا کے اپنی بیگم کہنے لگا اکرمی مسرال اساں این فانا عورت رکھلہ ولدا اپنی بیگم کہنے لگا لڑکا خرید کے لے آندہ ہے غلام خرید کے لے آندہ ہے ابراہیمی غلام ہے کنانی غلام ہے ایڈا سونا شہزادہ لگتا ہے غلام ہے ایڈا سونا کھانا پینا ایڈے سونے کپڑے بنانے نے ایڈا رہن سہن سونا بنانا ہے اللہ دور یا تے پتر بنا لانگے ساڑھے محلن دی زینت بن جائے گا تے جے بیچانگے تے دگنیاں قیمتاں کماوانگے جے بیچیا تے بڑے منافع یا بیٹا بنا لانگے ساڑھے محلت دی زینت بن جائے گا۔ اللہ کہتے ہیں میرے یوسف دن بدن بڑھتے جا رہے ہیں بڑھتے ہوندے جا رہے ہیں جویں جویں بڑھتے ہوندے جا رہے ہیں حسن بھی بڑھتا جا رہا ہے حسن بھی بڑھتا جا رہا ہے۔ اللہ واللہ ایک ویلا آیا نہ تو جو فرمانا ایک حساس موڑ آ گیا ہے میں اس موڑ تو بڑا بچ بچ کے گزرنا چاہنا کیونکہ ایک نبی کی ذات کا مسئلہ ہے ایک دنیا کا ناول نہیں ایک دنیا کا افسانہ نہیں ایک دنیا کی کہانی نہیں ایک نبی کی ذات کا مسئلہ ہے۔ عزیز مصر دی بیوی فریفتہ ہو جاندی ہے بند کمرے اندر لے گئی اتھے جا کے بڑا بڑا سنگار کر کے جناب یوسف علیہ السلام اپنے آپ پر متوجہ کیتا ہے قرآن کی کہہ رہا ہے وَخَلَّقَتِ الْأَبْوَابَ وَقَالَتْ هَيْتَ لَكَ قَالَ مَعَاذَ اللَّهِ بے یوسف میں تیرے واسطے بڑاؤ شنگار کر کے آئی میرے والے میں دیکھتے صحیح میرے یوسف نے نظرہ چکائیاں نے بی بی میں ایسا نہیں ہے
یوسف ذرا نظر تے اٹھا چہرہ تے اٹھا ویخ میں تینوں ناشتے کروائے میں تیرے بسترے بچائے میں تیرے کپڑے صاف کیتے میں تیری کنی خدمت کیتی ہے کہنے لگی بی بی مجبوری ہے تیرے محلے چلے آئیاں میں ایسا ویسا نہیں میں نیک باپ دا بیٹا میں پیغمبر زادہ رسول زادہ اللہ واللہ حضرات اکرامی توجہ فرماؤ جناب یوسف علیہ السلام نے فوری اللہ والکار ملائی اللہ جی کی بن گیا ہے اے میرے مولا کی بن گیا آواز آئی میرے یوسف چلینا گھبرائینا اللہ واللہ جے میں کنان دے کھو اندر تیری جان بچا سکنا زلیخا دے کمرے اندر تیرا ایمان بھی بچا سکنا یہ کل کنان دے پوچھ میں تیری جان بچائی پر آپ تینوں سٹ گئے اپنے بلوں مار گئے سونیا میں تیری اوکھے جان بچا لی میں تینوں سلامت رکھیا محفوظ رکھیا محبوبہ اور میں تینوں زلیخا دے کمرے اندر تیرا ایمان بھی بچا گیا ہویا کہ سونا تیرا جناب یوسف علیہ السلام نے پکاریا کیوں پکاریا سارے بولو اللہ نے پکاریا حالانکہ انہاں دا باپ نبی ہے باپ نو اور باپ نبی ہے نبی ولی تو اونچا ہوندا ہے توجہ میرے ول اللہ پاک نو پکاریا اللہ نو پکاریا مسلمانوں تو ہی اللہ نو پکاریا کر اپنے مالک نو پکاریا کر خالقا تیریاں نے سب مہربانیاں مالکا تیریاں نے سب مہربانیاں اکھیاں دین والیا کان بنان والیا ساڑیاں زباناں بنان والیا ہاتھ پیر بنان والیا خالقا تیریاں نے سب مہربانیاں اللہ تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑے کدے نہ خالی اساں بھی خالی جانا نہیں ہو اساں بھی خالی جانا نہیں ہو تو ہی خیرہ پانیاں مالکا تیریاں نصاب مہربانیاں اللہ واللہ جناب یوسف نے پکاریا اللہ نے پکاریا او میری قوم کے جوانوں زندگی جیسا مشکل موڑ بن جائے اس اللہ پاک کا سہارا طلب کریا کرو آواز ای سونے دوڑ جا اللہ میں کیڑے پاسے دوڑا ہر پاسے تالے لگے نے دروازے بند نے آواز ای یوسف دوڑنا تیرا کم تالے توڑنا میرا کم دوڑنا تیرا کم ہے تالے توڑنا سونے جدھر جائے گا دروازے کھل جائیں گے جناب یوسف دوڑے نا یوسف ٹھہر جا کہنے لگے بی بی میں تیرے نظریات سمجھ گیا تیری گل سنن دے لائق نہیں میں دیکھ باپ کا بیٹا میں عظیم باپ کا بیٹا میں اچھے خاندان کا فرزند اور نوجوانوں لچے کم کر کے ماپیاں دی جگ نو لیک نہ لایا کرو اے میری قوم کے جوانوں پیڑیاں حرکتاں کر کے ماں باپ نو بدنام نہ کریا کرو اپنے ماں باپ دی پگ دا خیال کریا کرو اپنی ماں دی صاف چادر دا خیال کریا کرو انہیں کھچیا جناب یوسف دوڑے جا رہے ہیں کرتا پھٹ گیا او کرتے دا پیس نا زلیخا دے ہاتھ وچ ہی رہ گیا جدو دروازہ کراس کیتا تو جو میرے والی اگوں دا خامن آ گیا اس عورت نے فوری پینترا بدلیا کدی جزاء من ارادا بأهلك سوءا الا ان يسجن او عذاب الیم میرے سر دے آسائیاں میں تے مسا بچیاں اے تے تیرے گھر دی عزت نو لے گیا سی اللہ واللہ حضرات گرامی کیس عدالت اندر آ گیا ہے اللہ پاک نے عدالت اندر میرے یوسف نو عزت بری کرا چھڑیا اللہ واللہ تے سارے شہر مصر اندر رولا پہ گیا یار کتنی
کٹیا حرکت کی ہے زلیخا نے، ایک کیسی چھوٹی سوچ والی، تو خاتون اول، تو عزیز مصر دی بیوی، وہ تیرے کرن والا غلام ہے، اچھا تسی یوسف نو غلام سمجھے، آؤ میرے گھر آؤ، پھر تنو دکھاواں یوسف، آ کے فیصلہ کرو یوسف غلام ہے کہ حسن دا ماہ تمام ہے۔ انہیں دعوت بڑھا رہی تو جو میرے والے موسمی فروٹ لے آندے، سیب لے آندے، انار لے آندے، خربوزے لے آندے، اور بھی موسمی پھل لے آندے، چھریاں تیز سیٹیاں دے دیاں، آؤ بیٹھو دعوت کھاؤ۔ یوسف علیہ السلام نے کہنے لگی میں جنوں اشارہ کرانا تو درمیان جو گزر جانے، کہنے لگے کوئی گالی بی بی میں گزر جاواں گا، اللہ واللہ اللہ ان اشارہ کیتا، جناب یوسف علیہ السلام گزرے، این اس ویلے جنوں اینا مصر دیا شہزادیاں نے ہتھاں دے اندر چھریاں پکڑیاں نے، کوئی سیب کٹ رہی ہے کوئی انار کٹ رہی ہے، اللہ واللہ اللہ تے کہنے لگی اے یوسف جنوں تسی غلام کہندی ہو، اند چہرہ اٹھا کے یوسف نو لے کے آنا۔ اللہ پاک دا قرآن کہندا ہے فلما رأينه أكبرنه وقطعن أيديهن قلنا حاش لله ما هذا بشرا إن هذا إلا ملك کریم۔ جدو ویکھیا تے نیاں رہ گئیاں، نیت بشر ہے ہی نہیں، یہ تے اللہ پاک کا کوئی زبان والا فرشتہ لگتا ہے، یہ تے بشر ہے ہی نہیں، بشر اجدے نہیں ہویا کر دے، اللہ واللہ اللہ۔ دوجی گل بشر ہوتا اسی ہار دعائی پئی ہائے انہیں ساڈی ہائے بھی نہیں سنی، انہیں ساڈے ول توجہ ہی نہیں کیتی، اے تے لگدا کوئی جنسی اور ہے، ہائے ہائے حضرات گرامی نہ ہاتھ دعائیاں بڑیاں کیتیاں، ہائے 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 ہائے، مطلب یہ بھی یوسف ساڈے ول ویکھے گا، یوسف نے اکھ چک کے ویکھیا نہیں، زبان کال نال نہیں بولے، زبان ہاں نال کہندے مر بھی جاؤ سانو کوئی ٹینشن نہیں، ساڈی صحت تے کوئی اثر نہیں۔ جدو گزر گئے نا ہاتھ زخمی ہو گئے، زلیخا کہنے لگی ویکھ لے جی اپنا حال، مینوں کہنے سے غلام تے دل دے بیٹھی اپنا حال ویکھ لو، ہن گلاں دو نے، یا تے میرے آنکھیں لگے گا تے یا پھر جھیلے جائے گا، سہیلیاں نال ملائیاں جھوٹا الزام لگ تک جیل جا کے قیدی کٹھے کر لینے، آؤ جو ویلیو سانو کنے پیدا کیتا ہے، کیوں پیدا کیتا ہے یار، اسی دنیا تے ایویں آ گئے اللہ نے سانو پیدا کیتا ہے اپنی بندگی واسطے، اپنی عبادت واسطے۔ ایک دن نہ قیدی نو بلا کے آواز پہ کر تے دو قیدی کہندے یار یوسف تیریاں گلاں بڑیاں تیریاں گلاں دل دی کھب جاندیاں نے، ایک مہربانی کر سانو خواب آئی، ایک خواب دی تعبیر دس۔ اینا دونوں قیدیاں نے خواب سنائی، جناب یوسف علیہ السلام کہنے لگے خواب دی تعبیر ہے، ایک دی تعبیر ہے کہ سولی چڑھنے والا ہے، سزائے موت ہونے والا ہے، تو تیار ہو جا۔ دوسرے تیرے خواب دی تعبیراں دسیاں نے تو رہا ہونے والا ہے، تے عزیز مصر کے دربار میں تیری ڈیوٹی لگے گی، یار جنوں تو آزاد ہوئے رہا ہوئے۔ بندہ باہر گیا تے انہوں شیطان نے بلا دیتا، 9 سال میرے یوسف نے جیل اور کٹنی پئی۔ ایک دن عزیز مصر اپنے دربار جو بیٹھا ہے، درباریوں کہنا یار خواب آئیے کوئی تعبیر دسو، کی خواب ہے جی؟ کہنا یار میں خواب آئی، او بندہ جنہا جنہا چھٹ کے ایسی نا، وہ کہنا جناب میرے سمیں لاؤ، کمال کی تعبیر ہوئے گی۔ میں نے کہا کتوں پوچھ کے آئیں گا؟ میرا ایک یار ہے، میرا ایک بیلی ہے، تے کمال کا بیلی ہے، بڑی خامہ کی تعبیر جانتا ہے، بڑی پرفیکٹ تعبیر کرے گا۔ میں نے کہا جلدی جا تعبیر کرا کے لیا۔ وہ قیدی گیا، وہ بندہ گیا، جا کے یوسف علیہ السلام نے سلام کیا، کہنا یار عزیز مصر نو خواب آئی، تعبیر تے دس۔ یوسف بیٹا جگرے والا ہے،
اللہ دی قسم تانا بھی نہیں ماریا اپنا کام کرنے واسطے پس کے آگے تیرے ذمہ کم رہا سی کوئی عزیز مصر میں سفارش کری تو گالی نہیں کوئی جملہ ہی نہیں بولے اللہ پاک کی رضا تے راضی ہے مسلمانہ بندہ وہی کامیاب ہے جو اللہ کی رضا تے راضی ہے اوکھا ویلا آوے سوکھا ویلا آوے اللہ پاک کی رضا تے راضی ہے اگر خوش نصیب ہوے جڑا اپنے نصیب تے خوش نصیب کون ہے جڑا اپنے نصیب تے خوش ہے گڑیاں والا خوش نصیب نہیں وزارتاں والا خوش نصیب نہیں بڑی پارٹی والا خوش نصیب نہیں بہتے سونے دے زیورات والی خوش نصیب نہیں ہاں ہاں خوش نصیب ہوئے جڑا اپنے نصیب تے خوش ہے اللہ اللہ حضرت گرامی تو جو فرمانا ذرا جناب یوسف علیہ السلام سے فرمایا بھی ہونا تیرا خواب جڑا نا عزیز مصر دا ایدی تعبیر بھی دسنا تے تعبیر بھی دسنا تدبیر بھی دسنا تدبیر ہے پہلے 7 سال کھیتی باڑی چنگی ہوئے گی فصل ٹھیک آئے گی موسم ٹھیک ہوئے گا بارشیں بڑی آن گیا تے اگلے 7 سال قید آئے گا بارشیں بند ہو جان گیا فصل نہیں ہوئے گی اے تعبیر ہے تے تدبیر کی ہے آج پہلے 7 سال میں نا جی دے اندر غلہ وافر ہوئے گا کڑکاں وڈ کے گانیاں نہیں سٹے چنی جانے کٹنے سٹور بنا دینے گلے گدام بنا دینے کڑکاں جمع کر دینی ضرورت مطابق تھوڑا تھوڑا استعمال کرنا ہے جدو اگلے 7 سال قید دیان گے نا پھر گداماں دے منہ کھول لینے تے 7 سال بھی سونے گزر جان گے تعبیر بھی دسی تدبیر بھی دسی بادشاہ نے تعبیر سنی بڑا حیران کرنے یار کمال دی تعبیر کدے کول پوچھی ہو کہندا جناب جیل اندر میرا ایک یار ہے او دا نام یوسف ہے سر پھڑ کے بیٹھ گیا یوسف تے ضروری ہے اوہو اچھا یوسف اجا یار کو بلا کے لے دوڑیا ہے یوسف تیری رہائی ہوگی تیری جیل ختم عزیز مصر بلا رہے ہیں فرمایا میں جنی بار جا میں نے ایڈی جلدی نہیں جنی تینوں جلدی جا عزیز مصر نو گئے میرا کیس عدالت اندر لا شہادتاں لا میرے کیس تے شہادتاں لا پھٹ اپ کر میرا کیس پھر کوئی فیصلہ ہوئے گا کیوں سنو ہن میں باہر جاواں گا ہر بندہ مجھے شک دی نظر نہ دیکھے گا اے جا رہا ہے ویکھن تو صوفی لگ رہا ہے اے تے جنانیاں دا کیس اے تے عزیز مصر دی بیوی دا سکندر نا میں نہیں جانا میرا کیس لگے گا فیصلہ ہوئے گا حضرات فیصلہ ہونے لگائے عزیز مصر نے عدالت لا لی کچہری لا لی ساری عورتاں بلا رہی ہیں تو جو عورتاں بلا رہی ہیں کی معاملہ سی یوسف دا ساری ہے کچا کچا سڑ لا پیا سانو کی پوچھ دے ہو اپنی بیگم نے پوچھو نا ایسا ہی سارا کام ہے تیری بیگم دا کی مسئلہ سی کہندی اللہ حسس الحق انا راودته عن نفسه قلنا حاش لله ما علمنا عليه من سوء اے میرے سر دے آسائیاں گلاں کھولتے گئی نے اللہ دی سنے یوسف اندر کوئی برائی نہیں او دی جوانی سی ڈنکا ماردا سینا میں اپنے آپ کو کنٹرول نہ کر سکی میں اپنے آپ کو قابو نہ پا سکی میں صبر نہ کر سکی میں گناہ واسطے بلایا میرے آنکھیں نہ لگیا میرے جال میں چلایا میں جھوٹیاں تو متا لا کے جیل میں سٹایا اللہ دی قسم یوسف کل بھی سچا سی یوسف آج بھی سچا ہے یوسف کل بھی سچا آج بھی انہیں جناب بندہ کلیا جان مصر میں بازارہ جب دورہ پٹ اعلان کر حضرات ایک ضروری اعلان سن لو یوسف نامی جو گرانی جیل میں قیدی ہے اس کا کوئی جرم نہیں وہ سچا ہے اور یوسف جیل جو باہر ہے ہر بندہ سلام کر رہے ہیں اور سچے یوسف تیری صداقت و سلام ہے اے سچے یوسف تیری سچائی و سلام ہے تیری امانت و دیانت و سلام ہے عزیز مصر کون پہنچے گا سلام دعائی عزیز
مصر شرمسار کہندا یوسف یار پہلے جڑی ہو گئی کل میں تیرے کم لینا ہے 10 کی ڈیوٹی کرے گا کہنے لگے آ جڑا خزانہ ہے نا خزانہ دولت اسٹیٹ بینک فوڈ سسٹم اے میرے حوالے کرو انشاءاللہ اللہ کی رحمت ہو جائے گی سونا نظام چلے گا حضرات ایک وقت آیا عزیز مصر فوت ہو گیا اس کو سارا کنٹرول اللہ نے مصر دا میرے یوسف علیہ السلام نے دے چھڑیا آج میرا یوسف ہولی سولی کنٹرولر بن گیا ہے اللہ پاک نے یوسف کو عزیز مصر بنا چھڑے ادھر کرسی پہ بیٹھ گئے اقتدار مل گیا ادھر کہتا گیا جڑی تعمیر دسی سی کہتا گیا بارشاں بند نے فصلاں ہو نہیں رہیاں تے گداماں دے اندر گلا پہ آئے گداماں دے اندر کڑکاں پئیاں نے اللہ اللہ جدوں کنٹرول جناب یوسف علیہ السلام نے حکومت دا سنبھالیا نا اینا سب تو پہلے آ کے گلے دے منہ کھولے اعلان کر چھڑیا اینا گلا اینے بندے دے واسطے ملے گا اینے قیمت ملے گا سستا جا ریٹ لا کے اینے گلا تقسیم کرنا شروع کیتا تو جو گلا تقسیم کرنا شروع کیتا نا یہ خبراں پہنچ مر کے گلا دے اللہ بڑا رحم کریم صاحب یہ نہیں پتا غیب دا علم تے اللہ کو لے یہ نہیں پتا میرا شہزادہ یزید مصر بن گیا اپنے بیٹیاں نو بلا لیا دساں بیٹیاں نو بلایا کیڑے بیٹے جنہ یوسف علیہ السلام نو ماریا سی کیڑے بیٹے جنہ یوسف علیہ السلام نو کٹیا سی کیڑے بیٹے جڑے ورگلا کے یوسف نو لے گئے سن انہاں پتراں نو بلا کے کہندے بچیو مینوں پتہ چلیا ہے کہ مصر دا عزیز مصر جڑا نواں آیا ہے نا وہ بڑا سخی آدمی ہے بڑا رحم دل بندہ ہے وہ بڑے کھلے دل والا بندہ ہے میرے بچے توڑے لے جاؤ تھوڑے تھوڑے پیسے لے جاؤ جاؤ غلہ لے کے آؤ تو جاؤ غلہ لے کے آؤ یہ قافلہ 10 پراواں دا مصر پہنچیا نا جدوں دربار اندر پہنچے جناب یوسف نے دربار اندر پہنچے نا اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں فَعَرَفَهُمْ وَهُمْ لَهُ مُنْكِرُونَ جناب یوسف نے پہلی نظر 10 نو پہچان لیا شمون آ گیا رویل آ گیا لاوی آ گیا یہودا آ گیا سارے نو پہچان لیا مگر وہ نبی ذاتے اپنے سچے قرآن نو پہچان نہیں سکے جڑے آئے نے اے پہچان سکے یوسف نے پہلے نظر پہچان لیا میرے اوپر آنے جنہ میں خون سپیا بھائی کتھوں آئے ہو پتہ کیسے سارا کتھوں آئے ہو جی اسی کنانوں آئے ہو کی تعارف ہے جی اسی یعقوب نبی دے بیٹے خیر نہ آئے ہو جی آٹا نہیں لبدا قید پہ ہے کنک نہیں لبدی بچے بل کنڈے نے بڑھڑا باپ ہے ساڈا اللہ دا نبی ہے بڑی پریشانی لگی ہے تھوڑے تھوڑے پیسے لے آئے تے آٹا چاہیے غلہ چاہیے جناب یوسف علیہ السلام نے بڑی سیوا کی تھی بڑی خدمت کی تھی بڑا پیار کیتا راز نہیں کھولیا دسیا نہیں میں کون اللہ اللہ تے جس نے کھلایا پلایا ضیافت کی تھی تواضع کی تھی واپسی دی تیاریاں کی دیاں نا اپنے نوکراں نو کہن لگے کرندے نو کہن لگے آ جڑا قافلہ کنان تو آیا ہے انہاں دے بوریاں چ کڑک پاؤ تے انہاں دے کول جن جن پیسے نے انہاں دیاں بوریاں چ پا کے کڑک دے وچ پا کے موسی دینا انہاں دے سکے نہیں رکھنے انہاں دے ٹھیپے نہیں رکھنے پیسے نہیں رکھنے اللہ اللہ قافلہ تیار کر چھڑیا بھائی کنانی گل سنو ذرا جی جناب دیکھو میں تہاڈی کتنی خدمت کیتی ہے میں تہاڈے کول کوئی صلہ نہیں مانگدا ہن تہاڈے کول ایک کام ہے یار تسی مینوں بڑے چنگے لگے ہو مینوں لگدا ہے جویں تسی چنگے بندے ہو نا سوہنے ہو تہاڈا بھرا وی انج نہیں ہوئے گا جڑا گھر رہندا ہے گھر چھڑ کے آئے ہو نا جی بنیامین چھوٹا ہے اچھا وہ تو اگلی باری نال لے آنا ایک بندے کا راشن زیادہ ملے گا اچھا جی ابا جی دی منتلا کرا کے پر وہ کرنا کوئی نہیں ہے نہیں یار لے کے آنا جی بنیامین نو نہیں لے آنا تے آپ بھی تکلیف نہ کرنا جی بنیامین نو نال نہیں لے آنا آپ بھی آن دی
हिम्मत ना करना, इत्थे तुहाडी कोई इज्जत नहीं होएगी, इत्थे तुहाडी कोई रिस्पेक्ट नहीं होएगी। आना होवे ते बिन्यामीन नूं नाल लेके आना। अल्लाह वल्ला सारे दा तारीफ ही कर देगा, बड़ा चंगा अजीज मिस्र है यार। इवें ते भरा भरावां नाल प्यार कर दे जिवें अजीज मिस्र ने सब नाल प्यार कीता है यार। बड़ी खिदमत कीती है, कमाल दा बंदा है यार, बड़ा ही चंगा बंदा है। घर पहुंचे ते अब्बा जी को तारीफ ही कीती जा रही है। यकूब अलैहिस्सलाम फरमाते पुत्र आटा दे दाने ते कढो, आटा बनाइए, रोटी पकाइए। तोड़ा खोलिया ना, जो दाने ढेरी कीते दिल चों पैसे निकले। अब्बा जी मेरे के पैसे वापस आ गए, खोलियो दे पैसे वापस, सारे पैसे वापस। ये पैसे वापस क्यों आए दस भी जे पैसे होणगे ते दोबारा कल्ला लेण आणगे, जदों आणगे ते बिनियामीन नाल आ जाएगा। ते जे पैसे ना होए इन्ना आना नहीं, ते मेरे वीर ने भी कोई नहीं आना, बिनियामीन भी नहीं आएगा। घर पैसे होणगे ते आटा लेना आणगे, जदों आटा लेना आणगे मेरा वीर बिनियामीन आ जाएगा। अल्लाह अल्लाह हजरात गिरामी चंद दिहाड़े गुजरे ना, आटा फिर मुक जाए। जनाब यकूब फरमाते ने पुत्रो जाओ कल्ला लेके आओ। अब्बू जी ने साडे जिम्मे कम लाया, कहंदा सी बिनियामीन ना लेके आना। अल्लाह अल्लाह ना ना बच्चो ये कम नहीं होना, मैं तो यूसुफ को रवाना करके पछता रहा, आज तक मेरा यूसुफ नहीं आया, मैं बिनियामीन को किवें रवाना कर दिया। अब्बू जी कसम ले लो, जमानत ले लो, असीं नाल लियावांगे, एदी बड़ी रखवाली करांगे, साडी इज्जत दा मसला है। उस अजीज मिस्र ने साडी बड़ी बड़ी खिदमत कीती है। अल्लाह अल्लाह बड़ा भरा यहूदा ज़ामन बन गया। जनाब यकूब अलैहिस्सलाम तैयार हो गए, बिनियामीन नाल रवाना कर छड़िया। अल्लाह अल्लाह हुण दूसरी बार आए तो जो हुण दूसरी बार आए सारे ने खाने पे बिठाता, दो दो जने बिठाते, दो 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 10 पर आसन तक कितने जोड़े हो गए? 5 जोड़े, 5 जोड़े बन गए ना। ते बिनियामीन कल्ला रह गया, अखां च आंसू आ गए। जनाब यूसुफ अलैहिस्सलाम फरमान लगे तू क्यों रो रहे? कहंदे जी भरा याद आ गया। कौन याद आ गया? भरा याद आ गया। तेरे भरा ही ने जी, भरा ने पर इन्हां दी मां होर, मेरी मां होर, ए बीबी लैया दे बेटे में राखिल दा बेटा। आज मेरी मां जो मेरा भरा यूसुफ याद आ गया। एक मेरा वीर यूसुफ हुंदा सी, इन्हां भरावां नाल सैर नूं गया। मैं ते चंद दिनां दा सां, मैं ते मासूम सां, मेरे दिल मैं ते अब्बा जी को सुनदा रहिना। अब्बा जी रो रो के अखियां तो खो बैठे, अब्बा जी रो रो के यूसुफ दियां यादां अंदर अखियां गवा बैठे। अल्लाह अल्लाह ते गल्लां करदे यूसुफ अलैहिस्सलाम बिनियामीन नूं बाहर ले गए, दूर तो दूर ले गए। भरा खाना खाण लग पे, बिनियामीन नूं बाहर ले गए। दसीना दसीना इन्नी आना अखूक, जेड़े भरा नूं याद करके रो रहे ओ तेरा बिछड़ा वीर यूसुफ नहीं जी। तुसीं ते अजीज़ मिस्र हो, अजीज मिस्र ते अल्लाह ने बना छड़े आए। ओ वीरे आओ मैं तेरा सक्का भरा यूसुफ आ। इन्ना भरावां मैनूं बड़ियां ज़्यादतियां कीतियां ने, इन्ना भरावां मैनूं बड़ा मारिया सी, इन्ना भरावां मैनूं खून सुटिया। अल्लाह अल्लाह राज ना खोली, मैं तैनूं अपने को रखना, कोई बहाना बनावांगा, फिर प्यार दीयां गल्लां करांगे, फिर लंबियां दास्तानां दीयां तैनूं सुणावांगा। इन्हां मैनूं की सलूक कीते ने। अल्लाह अल्लाह जिसने खाना शाना खा लिया, वापसी दी तैयारियां कर लगे ना। एक करिंदे दी ड्यूटी लाई, आ मेरा जेड़ा चांदी दा प्याला है ना, ए जेड़ा छोटा लड़का बिनियामीन नामी आया, एदे बोरे विच पा के छुपा देना। अल्लाह अकबर कबीरा छुपा दिता गया। माल उठा ते लदया गया, काफिला जा रहा है, पिछों आवाज़ां लग पियां, अय्युहल ईद, ओ काफिले वाले हो चंगी नहीं जकी थी। अजीज मिस्र ने तुहाडी कितनी खिदमत की है, अजीज मिस्र ने तुहाडी कितनी सेवा की थी। यार तुसी केड़ा लोड़ा मारिया, जाते जाते अजीज मिस्र दा प्याला ले चले हो, अजीज मिस्र दा प्याला चुरा चले हो। कह लगे नहीं यार सीध दे बंदे नहीं, नहीं नहीं वापस आओ तलाशी लो। अच्छा भाई इसी तलाशी लेनी है, असी नहीं कहते तुहाडे कोल प्याला है, अगर बरामद हो गया फिर उन्हें कहा जी साडे अबू ने फैसला ही करते ने, जिदे कोलों चोरी का माल बरामद हो जाए ओनू ही रख लेंदे ने, ओनू ही
یہ کم کیتا بھی اسے واسطے رکھنے واسطے لو بھائی تلاشی فبدأ بأوعيتهم قبل وعاء أخيه پہلے دساں بھراواں دے بورے کھولے جی کوئی نہیں جی کوئی نہیں سارے تو آخر تے بنیامین دا توڑا کھولیا وچوں پیالہ نکلایا کی نکلایا پیالہ کیوں بھائی تجھے کہتے اسی نبی دے پتر اسی چوریاں نہیں کرتے تہاڈا ہی بھرا ہے پیالہ برآمد ہو گیا میں نے کہا جی اجازت ہو تے چھوٹی جی گل کر لی کرو کہنے لگے پرات ضرور ہے پر سرکار نہیں اے بی بی راخل دا بیٹا ہے اے دی ماں ہو رہے ساڈی ماں ہو رہے قالو ای اسرق فقد سرقا خلہ من قبل جویں انہیں چوری کیتی نا اے دا ایک وڈا بھرا یوسف ہوندا سی او بھی انج دے کم کر لیندا سی نہیں سمجھ آئی یہ دا ایک وڈا بھرا ہوندا سی او بھی کینوں دس رہے ہیں سوچو ذرا عزیز مصر نوں دس رہے ہیں عزیز مصر کون ہے یوسف ہی ہے بھراواں نوں کوئی پتہ نہیں اللہ پاک کا قرآن کہندا لوگو اتنا توڑا جملہ میرے یوسف نے دل اندر سما لیا تانا نہیں ماریا مینوں مار کٹ کے بھی تہاڈا سینہ نہ ٹھریا مینوں ویچ کے بھی تہاڈا دل نہ ٹھریا مینوں کھوج چھوڑ کے بھی تہاڈا دل نہ ٹھریا اور چوریاں دے کیس بھی میرے تے پان لگ پے ہو اللہ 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 کہنے لگے تسی چلے جاؤ اے نہیں جا سکدا چلے جاؤ سارے منتاں ترلے دے آ گئے نہیں جی ساڈے جو خذ احدنا مکانا اے دی جگہ تے جنوں چاہو رکھ لو پر اینوں چھڑ دیو کیوں ان لہو ابن شیخا کبیرا اے دا باپ بڑھا ہے اس بڑھے باپ کو اتنا صدمہ برداشت نہیں ہونا ساڑھے جو جنوں چاہو رکھ لو کہہ لگے نہ کرے کوئی تے بھرے کوئی ایسا نہیں ہو سکتا انہیں چوری کی ٹیم رکھیا جائے گا اللہ اللہ سارے پرا چلے گئے یہودا کہتا میں نہیں جانا میں گارنٹی دے کے آیا میں ضمانت دے کے آیا جب تک دنیا میں اندھی ضمانت نہیں ہوئے کہ میں مصر باہر نہیں جانا میں تے ابا جی دے متے نہیں لگنا سارے پرا چلے گئے ابا جی بڑا بڑا مسئلہ بن گیا ہے بنیامین نے تو چوری کر لی ہے اور نے عزیز مصر کا پیالہ چوری کر لیا تلاشیاں لئیاں گئیاں عزیز مصر کا پیالہ بنیامین نے توڑے چ نکلایا ہے جے یقین نہ آوے روڈ تے چلے جاؤ رستے تے چلے جاؤ جڑے کافر مصر آ رہے نے کسے کو پوچھ لو جا کے ابا جی اسی جھوٹ نہیں پہ بول لے اللہ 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 جناب یعقوب علیہ السلام رونے لگ پے اکھاں دا نور چلا گیا رو رو کے بینائی چلی گئی پیچھے چہرہ موڑیا نا سر دیوار نہ وجیا سر دیوار نہ وجیا ہے تے نال روندے نال کہندے یا آصفا علی یوسف اللہ اللہ میرے یوسف دا غم اے میرے یوسف دا افسوس سارے کہندے ابا جی او یوسف دا قصہ پرانا ہو گیا ہے چھوڑو یوسف دی گلاں بنیامین دا سوچو نا بنیامین پھڑیا گیا کیویں چھڑانا ہے اللہ اللہ ابا جی یوسف دا قصہ چھڑ دیو پتر میں کیویں چھڑ دیا میرا یوسف میرے بھولدا ہی نہیں میرا یوسف میرے کول بھلایا نہیں جاندا اللہ اللہ دو چھڑ گزرے ہفتہ مہینہ گزرے آٹا پھر ہو گیا جاؤ پتر تھوڑے تھوڑے پیسے لے لو اے ہن تیسرا چکر چلے جے بولو کتنا چکر ہے پہلی باری آئے 10 آئے دوسری باری آئے 11 آئے ہن کنے آن لگے ہن 9 آن لگے نے یہودا جو سے بیٹھا ہے بنیامین چوری لے کے اندر یوسف عزیز مصر بن گیا باقی کنے رہ گئے نو لو جی ہن نو پرائے گل ذرا دھیان نال سننے والی ہے بڑا درد دل والا قصہ ہن نو پرائے نا پیسے لے کے آئے اج کیرا پا کے بیٹھ گئے منتاں ترلے ایھا العزیز مسنا واهلنا الذل وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا
अल्लाह यजज़िल मुतसद्दिक़ीन। अजीज़ मिस्र जी असी किन्हों आए हैं, बड़ी दूरों आए हैं, पहले भी हाजिर होए सा। आज जरा छोटा जरा कैद किया है ये साडा भरा बिन्यामीन है, मेहरबानी करो एक ते साडा भरा छड़ दो, दूसरा थोड़े थोड़े पैसे ले लो, ज्यादा ज्यादा कणक दे दो। बड़े माड़े बंदे हो, बड़ी दूरों आए हैं, साढ़े घर बड़ी तंगियां ने, साडी पूरी फैमिली बड़ी परेशान है। एक परेशानी के साढ़े घर छेवे, साडा एक भरा यूसुफ गुम हो गया है। साडा भरा यूसुफ किन्नू दस रहे ते दूसरा बिन्यामीन चोरी दे केस अंदर तुसें बिठाया है, ते तीसरा कैद सालियां ने कणक नहीं लभदी, आटा नहीं लभदा, साडी ते सारी फैमिली परेशान है। मसना व अहलना ज़ुर्रो, एक भरा ने जेबी अंदर हाथ मारे, हो जो मेरे वाल जेबी च हाथ मारे कहंदा अजीज़ मिस्र जी आ साडे अब्बा जी ने रुका दिता है, चिट्ठी दी है, ये भी जरा पढ़ लो ना कि यकूब अलैहिस्सलाम ने चिट्ठी अंदर अपने खमा दी दास्ताना लिखियां ने कि मेरे दिल ते की बीतरियां ने। ते खत खोलिया ना तो जो करना जरा ए गल बड़े ध्यान नाल सुनिए। खत खोलिया ते लिखिया की है, मैं फरजंद इसहाक नबी दा जिसदी शान उचेरी, इब्राहिम खलील रबाना ओ जज मुबारक मेरी, पढ़ बिस्मिल्लाह इस तो पीछे मैं लिखा सलाम तुसानू। ए बादशाह मुल्क मिस्र दे तेरा याद नहीं नाम असानू। ते कहना की चाहते ने, पहला मेरा यूसुफ मेरा दिल बर जानी, मेरी अखियां दी रोशनाई, ओ खेडन गया नहीं वापस आया, ते मैनू खबर नहीं काई। सुने जंगलां विच बगयाड़ा खाता, जंगलां विच बगयाड़ा खाता, मेरा दिल दा जानी, ते गुरदा उसदा खून दा भरिया, एक मेरे कोल निशानी। अल्लाह अल्लाह भाभियां दिखियां दुखी दुखा भरियां चिट्ठियां, बेटा पढ़ आए पहला यूसुफ मेरा दिल बर जानी, ते अखियां दी रोशनाई, ओ खेडन गया नहीं वापस आया, ते मैनू खबर नहीं काई। सुने जंगलां विच बगयाड़ा खाता। हैरान हो गए अब्बा जी ने ये क्या भी बगयाड़ खा गया? अब्बा मैं तो जिंदा हूं, तेरी चिट्ठियां तो तेरा शहजादा पढ़ रहे। अल्लाह मेरे अब्बू नू एयरपोर्टां मिलियां ने कि बगयाड़ खा गए। सोने रो ना, राज खोल दे या अल्लाह, मैं राज खोल दिया, दस दिया। फरमाया दस दे तो जो मेरे वाली जनाब यूसुफ अलैहिस्सलाम बोलने लगे ने, मालिक कायनात दा कुरान बोले आए, काला हल अलिमतुम मा फअलतुम बियूसुफ। ओ किनानू आने वाले हो, ओ कुछ याद भी है जी अपने भरा यूसुफ नाल की सलूक कर बैठे हो। अजीज़े मिस्र कहन लगे, ओ कुछ याद जे अपने भरा यूसुफ नाल की सलूक कर बैठे। यूसुफ का नाम सुनिया ना ते कंब गए। इन्हू किने दसे? यूसुफ नाल असां की कीता सानू पता है या अल्लाह नू पता है? साडे ते बाप नू पता नहीं है। साडे अब्बा जान नबी ने, नबी दे बेटे ने, नबी दे पोते ने, साडे बाप नू अज तक पता नहीं चले असां की कीता है। असां मारिया कुटिया, असां खूच सुटिया, असां काफिले वाले नू वेचिया, जो
کیتا مصر کنان اندر کیتا ہے اے مصر دا بادشاہ ہے اینو ساڈے کنان دی گلاں تے ساڈے گھر دی پرسنل گلاں اینو کیویں پتہ چل گیا اے یوسف نو کیویں جاندا ہے اساں تے یوسف نو خون سٹیا سی بیچیا سی اینو کنے دسیا یوسف ہن اج بیٹھے نا لینڈ لا کے تے کونیاں مارنے اینو کیویں پتہ اینو کنے دسیا ایک کہنا اللہ نہ بھلاوے یوسف لگدا جے اور نہیں ہوئی بول عزیز مصر اور نہیں پوچھ کے دیکھ لو مہدی پشانی تے نظر ماری ہے اے دا مٹھا ساڈے ابا جی نال ملدا ہے تے جدوں بولدا ہے اے دا لبو لہجہ بھی ابا جی والا ہے اللہ نہ بھلاوے ساڈا ویر یوسف پوچھئے قالوا أئنك لأنت يوسف عزیز مصر جی محسوس نہ کرنا سچی سچی دسو تے ساڈے پچھڑے ویر یوسف جناب تے نہیں آواز ہی سونے دس دے قال انا یوسف وہذا اخی تواڈے اپنے کھیتی مارا کھان والا یوسف میں ہی ہوں مصر دیا منڈیاں چھکن والا یوسف میں ہی ہوں مصر دیا جیلاں کٹن والا یوسف میں ہی ہوں ابو تو بچھڑ کے رونے والا یوسف میں ہی ہوں اللہ اللہ ھذا اخی آ میرا ٹوپا چور نہیں پیالہ چور نہیں اے میرا ماں جمعہ ویر ہے ایک بہانہ بنا کے کھو رکھیا ہے اللہ اللہ کہ فوری ایک جملہ بولے اللہ نو راضی کرواتے قد من اللہ علینا اوپر آوے میرا کمال نہیں اے میرے اللہ دا ہی کمال ہے کھواں چو کٹ کے تختہ دے بٹھانا میرے جیلہ چو کٹ کے تختہ دے بچانا اے میرے اللہ دا ہی کمال ہے میرے مالک دا کرم ہے اللہ پاک دا کرم ہے سارے پرا کھڑے ہو گئے اٹھیا سینے لگ کوئی دستار پہ جمدہ ہے کوئی داڑھی مبار پہ جمدہ ہے نظرہ چکیاں میں یوسف یار سے بڑی زیادتیاں کی دیاں یوسف پڑھاوا سی بڑی زیادتیاں کی دیاں سنو اللہ واسطے معافی دے دے فرما دوبارہ کرنا لا تسریبا علیکم اليوم جو میرے نصیبہ لکھیا سی وہ میں گزار نہیں ہاں میں تانوں تانا بھی نہیں مارا گا جاؤ میں تم معاف کر چھڑے ہونے چی کرو ابا جی دا کیا یوسف یار ابا جی دا کی پوچھنا ہے وہ تے رات بھی تینوں یاد کر کے روندے نے دنے میں تیری گلا کر روندے نے ابا جی دی اکھاں دا نور چلا گیا اکھاں دی نظر کمزور ہو گئی پھرائی چلی فرمایا میرا کرتا لے جاؤ جا کے میرے ابا جی دی اکھیاں تے پا دینا سر تے پا دینا میں دعا کراں گا اللہ پاک ابا جی دی اکھیاں دی بینائی لٹا دے گا گل بڑی مزے سننا لے کتے والا چلیا حالے گھر نہیں پہنچیا صبح کا ٹائم ہے یعقوب علیہ السلام نہ بیڑے چ بہ کے بیٹے اپنی نوہاں نوں بلاندے نے پوتریاں پوتراں نوں بلاندے نے بچیاں نوں بلاندے نے تے سارے اکٹھے ہوندے جاندے تو جو میرے ول آخری گل سارے کٹھے ہوندے جاندے جمع ہوندے ابا جی اسی آ گئے ہاں خیر سے تسی بلایا سی کہندے بچیو گل کی کرنی ہے صبح دا جدوں دا اٹھیا انی لأجد ريح يوسف لولا أن تفندون صبح دا جدوں دا اٹھیا یوسف دی خوشبویاں آئی جا رہی ہیں یوسف دی خوشبویاں آئی جا رہی ہیں ابا جی وڈے ہو گئے ہو نا چھڑ دے ہو مٹی پاؤ پرانی گل ہو گئی ہے بیچارہ لنگ ٹھپ گیا بگیاڑ کھا کھو گئے ہضم ہو گیا چھڑ دے ہو گل پرانی نویں کو گل اے پترو میں کی کراں مینوں یوسف بولدا نہیں ہلے گلاں ہو رہی ہیں میں کرتے والا آ گیا اکھاں تے کرتا پایا تے اکھیاں دا نور آ گیا یعقوب علیہ السلام دی اکھیاں دا نالے کرتا پکڑایا نالے ہاتھ جوڑے ابو جی معافی دے دیو آپ بھی معاف کر دیو اللہ کو بھی معافی لے دیو پتر کی ہویا
ابا جی بس شرم آ رہی ہے، معاف کر دیو، اللہ کرو معافی۔ پترو یا کی گل نہیں کرو، ابا جی اسی کیا سینا بگے آن کھا گیا یوسف نو، ہاں نہیں نہ کھادا، کتے ملیا، کتے نظر آیا میرا یوسف؟ ابا جی کہو جی گل کر دیو، آ تیسری بار جی کو گلا لین گیا، او تختاں تے تختاں دا مالک بادشاہ، مصر دا بادشاہ، ساڈا ویر تے تیرا پتر یوسف بنیا، تیرے شہزادے نو اللہ نے پاگ لا دیتے نے، انہوں اللہ نے تخت بھی دے چھڑیا، بخت بھی دے چھڑیا۔ وہ جو چاہے تو قطروں سے سمندر کر دے، وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی، کسی کو بھیک در در دے، میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے۔ اللہ واللہ کہنے آؤ جی ابا جی چلیے مصر چلیے، یوسف بلا رہے آئے، جناب یعقوب علیہ السلام ٹر پہ مال گڑیا دلا دلیا جا رہے، ادھر یوسف علیہ السلام بھی مصر باہر نکلائے، ابا جی استقبال واسطے پروٹوکول واسطے، اللہ واللہ جناب یعقوب علیہ السلام خوشی نال کیا چانسو برسنے جا رہے، اللہ تیرا شکر ہے میرا یوسف لب گیا، اللہ تیرا شکر ہے میرا یوسف مل گیا۔ 36-40 سال ہو گئے نے، پتہ نہیں پشان میں آئے گا کہ نہیں آئے گا، پتہ نہیں کٹا کو گئے میرا یوسف چھوٹا جا ہوتا سی جدو کرو ٹوریا سی، تے یعقوب یوسف علیہ السلام بھی سوچ دے نے ابا جان تک اتنا کو بڑھاپا آ گیا ہوئے گا، تے جدو قریب آئے تے باب عبدالسار نے جملہ لکھے آئے، دونوں طرفوں ملنے کارن گال وچ پائی پیاں، درد فراقوں سے ملے ٹائیں نکل گئیاں، اور گال وچ پکڑے یعقوب یوسف نو تے چھڈن وچ نہ آوی، کون کرے منظور جدائیاں جے رب لال ملاوی۔ اللہ اکبر کبیرہ، حضرات اللہ ذوالجلال نے اس سورہ یوسف اندر دسیا ہے کہ تنگیاں تو بعد آسانیاں ہوندیاں نے، سورہ یوسف اندر اللہ نے دسیا ہے جیڑا صبر کر جائے اللہ پیڑے پار کر دیندا ہے۔ اللہ نے قرآن پاک کی سورہ یوسف اندر دسیا ہے جیڑا تقوی اختیار کر جائے، پرہیزگار بن جائے، اللہ پاک کو بھی کنڈ نہیں لگن دیتا۔ اللہ میرا تہاڈا مل بیٹھنا قبول فرمائے، میرے ویر فیصل اللہ دی خوشی برکتاں فرمائے، یہ دی امی ابو اللہ پاک انہاں دی خوشی فرمائے، پورے خاندان کو اللہ برکت عطا فرمائے، اور میرے بھائی محمد طاہر صاحب اللہ تعالیٰ انہاں دے والد گرامی بھائی شوکت دی قبر جنت کا بغیچہ بنائے، اور بھائی مشتاق دی والدہ ماجدہ بڑا پیار کر رہی ہے، میرے بیان سن رہی ہے، اللہ ان کی قبر بھی جنت کا بغیچہ بنائے۔ تسی تشریف لے آئے ہو، قاری عبداللہ صاحب دیگر علماء کرام تشریف لے آئے، اللہ سب دی تشریف آوری قبول فرمائے، فقیر آئے صدا کر چلے، خوش رہو سلامت رہو لاہور والو، ہم مسافر ہیں، دعا کر چلے، آخر